اج دے جمعۃ المبارک دی اندر بھی والدین دی عظمت و شان دے حوالے دے نال چند گزارشات عرض کراں گا۔ اللہ تعالیٰ اپنے لاڈلے محبوب علیہ الصلاۃ والسلام دے صدقے حق سچ کہن دی توفیق عطا فرمائے۔ ام المؤمنین ام عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ دے پانجے حضرت عروہ بن زبیر رضی اللہ تعالی عنہ فرماندے نے فرمایا کہ میری خالہ جان ام المؤمنین ام عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے ایک گل بیان فرمائی کہ ام عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ نبی پاک علیہ الصلاۃ والسلام دے وصال مقدس نو ہلے تھوڑا ہی عرصہ گزریا سی، تھوڑے دن گزرے سی کہ ایک عورت پیارے آقا علیہ الصلاۃ والسلام نو تلاش کردے آیا میرے کول آئی، آ کے کہن لگی کہ جادو دے معاملے دے اندر کوئی چیز میرے اندر داخل ہو گئی، لیکن ہلے تک میں ایدے کولوں کوئی فائدہ نہیں اٹھایا، کوئی کام نہیں لیا، کوئی غیر شرعی کام دا ارتکاب نہیں کیتا۔ عورت اس چیز سے بارے نہ پیارے آقا علیہ الصلاۃ والسلام کو پوچھنا چاہتی سی۔ ام عائشہ رضی اللہ تعالی عنہ فرما دے نہیں اپنے پتیجے نو پانجے نو فرمایا اے میرے پانجے، جدوں اس عورت نے نبی کریم علیہ السلام نو نہیں پایا، جڑی انہوں مصیبت آئی سی وہ جدوں دور نہیں ہوئی، وہ ایڈی شدت دے نال روئی، روندے آئے انہیں میں نے اپنی کہانی سنائی۔ وہ دا خلاصہ عرض کر رہے ہیں، مفہوم عرض کرن لگا کہندی میرا خاوند ہو گیا میرے تو ناراض، جدو شوہر ناراض ہویا کہندی مینوں اس چیز کا بڑا دکھ ہویا، میرا شوہر میں تو ناراض ہو گیا، مینوں چھڈ گیا ہے۔ عورت بولی کہنے لگی میرے کو نہ ایک بڑھی مائی آئی، میں اس مائی نو اپنا دکھ سنایا، پوچھیا ہاں دس تیرے کول ایدہ کوئی حل ہے؟ وہ بڑھی مائی بولی کہنے لگی ہاں اگر تو میری گل منے تے حل ہو جائے گا۔ عورت بولی کہنے لگی میں ادھے نال وعدہ کر لیا کہ چل ٹھیک ہے جو تو کہیں گی میں مننا گی۔ او مائی ادوں تو چلے گی، رات ہوئی، رات دے ٹائم او مائی آئی، دو کتے سی او دے کول، کتے بھی چنگے تکڑے کتے ہونگے، کہندی ایک کالے رنگ دے کتے، ایک کتے ہوتے او مائی بیٹھی سی، دوجے تے انہوں نے بٹھا لیا، کہندی چل میرے نال۔ اسی کتیاں دے بیٹھ کے تھوڑا ہی چلے آنن فانن، اسی بابل دے مقام تے پہنچ گئے۔ اوتھے میں دیکھیا دو بندے الٹے لٹکے ہوئے نے، جدوں الٹے لٹکے ہوئے نے انہاں دی نظر پئی نہ میرے اتے، الٹے لٹکے ان کے پیر انہاں دے بننے ہوئے سی، الٹے لٹکے ہوئے سی۔ وہ بولے کہنے لگے تینوں کی حاجت ہے، تیرا کام کی ہے؟ کی تو جادو سیکھن واسطے آئی ہیں؟ عورت بولی کہنے لگی میں کیا ہاں میں جادو سیکھنا ہے۔ وہ کہنے لگے ایسی اگی آزمائش دے ویچا تو جادو نہ سکھ اپنا ایمان بچا تے تو نکل جا۔ عورت بولی کہنے لگی میں کیتی ضد نہیں، میں جادو سیکھنا ہے۔ اور جڑے الٹے لٹکے ہوئے سی نا انہوں نے کیا فلانا جڑا کنواں ہے نا اس کنویں دے اندر جا کے پیشاب کر کے آ۔ عورت بولی کہنے لگی میں اس کنویں تے گئی، پیشاب نہیں کیتا، میں تو اتھے ڈر گئی،
जो डर गई, मैं पेशाब नहीं किया, वापस आ गई। मैं आके बोलिया झूठ, मैं आके उन्होंने कहा मैं पेशाब कर लिया है। कहने लगे जो तू पेशाब किया तेनों उत्थे नज़र की आया है? औरत बोली, कहने लगे मैनू तो कुछ भी नहीं नज़र आया है। कहते फिर तो झूठ बोल दी है, तू फिर पेशाब नहीं किया, चल जा, जादू ना सीख, अपना ईमान बचा। औरत बोली, कहने लगी मैं क्या नहीं मैं सीखना है। कहते अच्छा चल फिर कुएं पेशाब करना पड़ेगा। कहती मैं दूसरी बारी फिर गई, पेशाब नहीं किया, मैं उदा ही वापस आ गई। मैं क्या हाँ मैं पेशाब कर लिया है। वो बोले, कहने लगे 10 दिन उत्थे नज़र की आया है? कहती मैंने तो उत्थे कुछ भी नहीं नज़र आया। वो फिर बंदे जेडे उल्टे लटके सी ना, बोले, कहने लगे फिर झूठ बोल दी है, तू पेशाब नहीं किया, चल जा, जादू ना सीख, अपना ईमान बचा। उन्हें फिर जिद की, कहने लगे ठीक है जे जादू सीखना है वो कुएं तेन पेशाब करना पड़ेगा। औरत बोली, कहने लगी हुण मैं उस कुएं दे कोल गई, कुएं दे अंदर जाके किया पेशाब। जदों मैं पेशाब किया मेरे विच एक घोड़सवार निकलिया, लोहे का लिबास उन्हें पहनिया सी। वो मेरे जिसम चो निकलिया, दे दे उपर नूं चढ़िया, तो देखदे मेरी अखां तो गायब हो गई। कहती मैं वापस आई, मैं वापस आके उन्होंने कहा हाँ मैं उत्थे पेशाब कर लिया। और बोले, कहने लगे 10 तेनों उत्थे नज़र की आया है? औरत बोली, कहने लगी मैं देखा मेरे बिचों एक घोड़सवार निकले हैं, लोहे का उन्हें लिबास पहने, बस मेरे दे उपर नूं गायब हो गया है। वो बोले, कहने लगे हाँ हुण तू पेशाब करके आई है, अज जिहड़ा तेरे विचों निकल के दौड़ गया है ना, ये सी तेरा ईमान, चल जा हुण। औरत बोली, कहने लगी हुण जद मैं उन्हां तो हटी ना तो मैं उस माई नूं कहा जिहड़ी माई मैनूं लैके गई सी, लै इन्हां ने तो मैनूं जादू भी नहीं सिखाया, मैं तो जादू सीखण वास्ते आई सी। और नाल ही बंदे फिर बोले, कहने लगे असीं तैनूं जादू सिखाता है, हुण तू जो इरादा करेंगी ना वो उसी तरह ही होएगा, नहीं एतबार ते आजमा के देख ले। और औरत बोली, कहने लगी मैं गंदम दी बो दे बारे क्या चल भी उग गई। फिर मैं क्या चल भी ये पत्ते निकल, ओदे पत्ते निकले आए। मैं क्या चल भी दाने लग जान, वो दाने भी लग गए। फिर मैं क्या खुशक हो जाना, वो खुशक भी हो गए। फिर मैं क्या चल आटा बन जाए, वो आटा बन गया। मैं क्या चल रोटी पक जाए, वो रोटी भी पक गई। कहती मैं देखा कि मैं जिस चीज़ का इरादा किया है उदों ही हो गई, लेकिन उन्होंने दोनों ने दुरुस्त किया सी, मेरे विचों ईमान निकल गया है। मैनू तो इस गल की फिक्र पै गई, क्योंकि सब तो कीमती सरमाया हुंदा है बंदे दा ईमान। हुण उन्होंने पै गई अपने ईमान की फिक्र। वो बोली, कहने लगी अल्लाह की कसम ऐ उम्मुल मुमिनीन, मैं इस जादू के जरिए अज तक कोई काम नहीं किया, ना कोई करांगी, लेकिन अल्लाह ताला दी बारगाह दे अंदर मेरे वास्ते कोई निजात दा रास्ता कड्डो। उम्मुल मुमिनीन अम्मा आयशा सिद्दीक़ा रज़ियल्लाहु ताला अन्हा फरमांदी ने, फिर इस औरत दा मसला सारे सहाबा इकराम अलैहिम रिदवान दे सामने रखा गया। सहाबा इकराम अलैहिम रिदवान ने जदों ये सारी गल सुनी, बोले, कहने लगे इस औरत दे बारे असीं की फतवा दईए जिहदा सानू इलम नहीं। फिर सहाबा इकराम अलैहिम रिदवान एक गल ते होए मुत्तफिक हो के उस मसले ते फिर इन्हां ने वो मसला पूछिया उस औरत दे कोलों। कहने लगे तू ए दस, लौ काना अबू की हय्यिन व औ अहदुहुमा लकाना युकफ़ानिका, वो
تیرے ماں پیو یا دونوں وچوں کوئی ایک زندہ ہے اور جیڑا تیرے گناہ بخشوا دے. ہن اے پتہ چلے ہے کہ والدین ایسا سرمایہ نے بندے واسطے کہ والدین اگر بندے دی بخشش واسطے دعا منگ دین نا اللہ تعالی کبیرہ گناہ بھی معاف فرما دیندا ہے. اور والدین دی خدمت کرنا اے اللہ تبارک و تعالی دے قرب دا ذریعہ ہے. دیکھو نا ہم صحابہ کرام علیہم رضوان نے کی فرمایا, ہاں بھئی تیرے ماں پہ دونوں چو کوئی ایک زندہ ہے, مطلب کی سی جی او زندہ نے پھر تے تیرا کم لے ایداں ہو جائے گا, اللہ تے تو راضی ہو جائے گا. دی او زندہ نہیں پھر تیرے واسطے مسئلہ ہے کہ والدین جدو بندے واسطے دعا مانگ دیں. بلکہ میرے آقا علیہ السلام دا فرمان ہے, لجپال آقا علیہ السلام نے ارشاد فرمایا والدین دی دعا اولاد دے حق دے اندر اس طرح قبول ہوندی ہے جویں نبی دی دعا امتی دے حق دے اندر قبول ہوندی ہے. کوئی بھی رب دا نبی ہوئے وہ اپنے کسی بھی امتی واسطے دعا مانگ دے, اللہ تعالیٰ اس دعا نو رد نہیں کرتا. اسی طرح جدوں والدین بندے واسطے بخشش دی دعا مانگ دین تے اللہ تبارک و تعالی پھر والدین دی دعا دا رد نہیں کرتا. اسی طرح حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ دی بارگاہ دے اندر آیا ایک بندہ, کہنے لگا حضور میں بہت بڑا گناہ کیتا ہے. میں تو گناہ کی کیتا ہے؟ کہنا میں ایک لڑکی ایک عورت ال بھیجیا پیغامی نکاح, انہیں ریجیکٹ کر دیتا. میرے پیغامی نکاح انہیں تسلیم نہیں کیتا, منیا نہیں, ریجیکٹ کر دیتا, جواب دیتا رشتے تو. پھر ادو ہی انہیں کسی ہور بندے دے نال نکاح کر لیا. مینوں وٹ چڑھ گیا ہے انہیں ایدی انی جرت, انہیں میرے رشتے تو انکار کیتا ہے. کہنے لگا حضور میں اس لڑکی نو جا کے کر دیتا ہے قتل, نہ حق قتل کیتا ہے. ہن دسو یہ میری بخشش کیویں ہوئی؟ پیارے آقا علیہ السلام دے پیارے صحابی حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ نے ارشاد فرمایا تیری ماں زندہ ہے؟ وہ بولیا, کہنے لگا حضور میری ماں زندہ کوئی نہیں. حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ نے ارشاد فرمایا چل اللہ تعالی دی بارگاہ دے اندر توبہ کر اور اللہ تعالی دی بارگاہ دے اندر انہی گریہ اوزاری کر, اللہ تعالیٰ تینوں معاف کر دے وے اور اللہ تعالیٰ دا قرب حاصل کرنے واسطے کوشش کرے. کسی صحابی یعنی حضرت عطا بن یسار رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے میں حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ مانو پچھیا جدوں نے دسیا میں عورت نو نہ حق قتل کیتا ہے, ہن ایدی من اللہ تعالیٰ دی بارگاہ وچوں معافی کیویں منگ سکدی ہے؟ فرمایا تسی پہلے کوئی گل نہیں کیتی, صرف اینا پوچھیا ہے تیری ماں زندہ ہے یا نہیں؟ فرمایا وجہ کی ہے؟ حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے ارشاد فرمایا انی لا اعلم عملا اقرب الی اللہ. حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا میں کوئی ایسا عمل جاندا ہی نہیں جیڑا عمل اللہ تعالیٰ دے قرب دا ذریعہ ہووے. فرمایا من بر والدہ, حتیٰ کہ بندہ اپنی ماں دے نال حسن سلوک کرے. میرے نزدیک اس تو ود ہور عمل کوئی نہیں.
کہ بندہ اپنی ماں دے نال حسن سلوک کرے تے او دے بدلے اللہ تعالیٰ بندے دے سارے گناہ معاف کر دے میں میرے نزدیک نہ کوئی عمل نہیں ہے ایسا جے دے نال رب دا قرب ملے او صرف ایک کو یہ او کی یہ ماں دے نال حسن سلوک کرنا دیکھو وہ کر کے آیا قتل فرمایا ماں زندہ ہے مطلب کہ اسی ماں دی خدمت کر اللہ تیرے گناہ معاف فرما دے گا ماں باپ دی خدمت کرنا اینا درجہ رکھ دے پیارے آقا علیہ السلام آپ دے پیارے صحابی حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ آپ بیان کر دینے کہ پیارے آقا علیہ السلام دی بارگاہ دی اندر ایک صحابی آئے رضی اللہ تعالی عنہ او آئے سی ہجرت تے بیعت کرنے واسطے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں بھی تمہارے ہاتھوں تے بیعت کردا جدوں آرڈر کرو گے میں او دے ہجرت کرانگا پیارے آقا علیہ السلام دی بارگاہ دے اندر جدوں آئے نا پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا جدوں تو کروں آیا ہجرت واسطے بیعت کرن واسطے ماں پیو نوں رلا کے آئے ہیں عرض کہتی ہاں یا رسول اللہ ماں پیو رون دے بھی نہ ہجرت نہ کریں وہ تو رو رہے سی پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا ارجع الیہما فرمایا چل جا اپنے والدین دے کول فرمایا جا کے انہاں نو اسی طرح ہنسا جویں انہاں نو روا کے آیا ہے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ آپ بیان فرماتے ہیں یمن چونا ایک صحابی رضی اللہ تعالی عنہ آئے پیارے آقا علیہ السلام دی بارگاہ دی اندر جدو آئے نا پیارے آقا علیہ السلام نے انہوں کو پوچھے ہے اوے یمن دے اندر تیرا کوئی پیچھے ہے صحابی رسول رضی اللہ تعالی عنہ عرض کی تھی ابا وائی یا رسول اللہ میرے ماں باپ ہیں نہیں پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کی تو انہاں کولوں اجازت لے کے آئے ہیں عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا نہیں میں تو انہاں کولوں اجازت نہیں لئی اے ایسی جہاد دی بیعت واسطے پیارے آقا علیہ السلام نے اے نہیں ویکھیا یمن چوں آیا ہے اینا سفر طے کر کے آیا ہے جہاد دا جذبہ لے کے آیا ہے شہادت دا شوق لے کے آیا ہے اے نہیں ویکھیا پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا واپس اپنے ماں باپ دے کول چلا جا فرمایا جا کے انہاں کولوں اجازت مانگ جہاد دی اجازت دین تے ٹھیک ہے والا فبرہما فرمایا اگر وہ اجازت نہ دیں تے جا کے اپنے ماں باپ دی خدمت کر انہاں نال حسن سلوک کر فرمایا پھر یہی تیرا جہاد ہے پچھلے جمعہ المبارک کے قدی شریف پڑھی سی پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا بندہ اپنے والدین دے نال حسن سلوک کردا ہے او دے واسطے توبہ ہے اور اللہ تبارک و تعالی او دی عمر دے اندر برکت بھی پہندا ہے او دی عمر ودا دیندا ہے عمر والی گل یاد رکھنا پیارے آقا علیہ السلام دا فرمان تے ہور بھی تھانوں عرض کرنا ہے ہن توبہ دا معنی کہ یہ توبہ تو مراد کی یہ پیارے آقا علیہ السلام دے ایک فرمان دے مطابق توبہ درخت جنت دا درخت 100 سال تک اگر بندہ او دے تھلے چلدا رہے تے درخت ختم نہیں ہوندا پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا اسے درخت دے شگوفیاں دے نالی اللہ تبارک و تعالی جنتی لوگاں دا لباس بناتا ہے تے دوسرے فرمان دے مطابق پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا
ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਵਾਲਦੈਨ ਦੇ ਨਾਲ ਹੁਸਨ ਸਲੂਕ ਕਰਦਾ ਹੈ ਨਾ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਉਹਨੂੰ ਤੂਬਾ ਦਿੰਦਾ ਹੈ। ایک صحابی رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم توبہ ہے کی دوجی دی سے پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا اے ہے جنت دا درخت تو کڈا درخت ہے۔ پیارے آقا علیہ السلام نے اپنے اس صحابی رضی اللہ تعالی عنہ نے فرمایا تو اونٹ دا بچہ لے او دے اتے سوار ہو چلنا شروع کر دے۔ اونٹ دا بچہ ہوئے او تو سفر شروع کر دیاں اونٹ ہو جائے جوان ہون تو بعد پھر اونٹ ہو جائے بڑھا، یعنی کہ چلدا رہے چل دیاں اونٹ جوان ہو جائے پھر بڑھا ہو جائے، پھر بڑھا ہون دی وجہ نال او دی گردن ٹوٹ جائے۔ فرمایا جنہ عرصہ لگے گا نا انہوں اونٹ نو، بچپن چو چلیا جوان ہو گیا بڑھا ہو گیا ہے، پھر او دی گردن دا منکا ہی ٹوٹ گیا ہے، جنہ عرصہ انہوں لگدا ہے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا درخت تے سو بھی وڈا ہے۔ تے ملدا کنوں؟ جیڑا والدین دے نال حسن سلوک کرتا ہے۔ فرمان دا مطلب یہ بندا ہے اے جنہ درخت اے اونیاں ہی منزلہ ساریاں اس بندے دیاں نے جنت دے اندر جیڑا اپنے والدین دے نال حسن سلوک کرتا ہے۔ پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا برو آباءکم، فرمایا اپنے والدین دے نال بھلائی کریا کرو۔ یا رسول اللہ دا فائدہ کیوں ہے گیا؟ پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا تبرکم ابناءکم، پھر تھوڑے پتر بھی تھوڑے نال بھلائی کرنگے۔ یعنی کہ اگر بندہ چاہتا ہے نا کہ میری اولاد میرے نال چنگا سلوک کرے، پھر ہونا کی چاہیے؟ بندے نو چاہیے اپنے والدین دے نال چنگا سلوک کرے۔ پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا ان الوالدۃ اوسط ابواب الجنہ، فرمایا جڑی ماں ہے نا، ماں اے جنت دا درمیان والا دروازہ ہے۔ باپ دے متعلق بھی ہے فرمان۔ لجپال آقا علیہ السلام ایک واری آرام فرمانے، پیارے آقا علیہ السلام نے خواب دے اندر ہی جنت ویکھی، جنت دے اندر میرے آقا علیہ السلام تشریف لے گئے۔ جنت دے اندر پیارے آقا علیہ السلام نے ایک کاری دی آواز نو سنیا ہے، کاری بڑی سونی آواز دے اندر قرآن دی تلاوت پیا کردا ہے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا میں پھر کیا خواب دے اندر ہی دیکھا دی ہے کون؟ لجپال آقا علیہ السلام نے ارشاد فرمایا جدو پھر میں جا کے ویکھیا وہ حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ۔ پیارے آقا علیہ السلام نے پھر صبح ہی نہ بلایا حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ، بلا کے نہ پیارے آقا علیہ السلام نے سارا خواب سنایا ہے۔ خواب سنان تو بعد نا پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا ہے حارثہ بن نعمان تینوں پتہ ہے اللہ تعالیٰ نے تینوں اے مقام کیوں دیتا ہے؟ اللہ و رسولہ عالم، ہونے اللہ جانے اللہ دا رسول جانے۔ پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا تو اپنے ماں باپ دے نال حسن سلوک کر دیں، اس وجہ دے نال اللہ تعالیٰ نے تینوں جنت دے اندر اے مقام عطا فرمایا ہے۔ یارا کیسا مقام ہے نبی پاک علیہ السلام نو اللہ تعالیٰ نے دنیا دے اندر پیارے صحابی رضی اللہ تعالیٰ عنہ دا مقام دکھا دیتا۔ وہ تیرا مقام ہے۔ پیارے آقا علیہ السلام نے یعنی کہتے دسیا ہے کہ جیڑا بندہ اپنے والدین دے نال اچھا سلوک کردا ہے نا اللہ تعالیٰ نو جنت عطا فرماندا ہے۔ تے جنت ہی پھر ایسی کہ جنت دے اندر اللہ تعالیٰ نو تلاوت جیسی دولت بھی عطا فرماندا ہے۔ تے والدین دے نال حسن سلوک کرنا
ਇਹਦਾ ਆਰਡਰ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਸਿਰਫ ਸਾਨੂੰ ਹੀ ਨਹੀਂ ਦਿੱਤਾ, ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ ਪਿਛਲੀਆਂ ਕੌਮਾਂ ਨੂੰ ਵੀ ਦਿੱਤਾ ਸੀ। اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا جدو اسی بنی اسرائیل دے کولو عہد لیا لا تعبدون الا اللہ، اللہ تو علاوہ تسی کسی اور دی پوجا نہیں کرو گے، وَبِالْوَالِدَيْنِ احسانا، ماں پیو دے نال احسان کرو گے، نیکی کرو گے، چنگا سلوک کرو گے، وَذِي الْقُرْبَى رشتے داراں دے نال بھی چنگا سلوک کرو گے، والیتاما یتیماں دے نال بھی چنگا سلوک کرو گے، والمساکین اور مسکیناں دے نال بھی چنگا سلوک کرو گے، وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا اور لوکاں دے نال چنگیاں گلاں کریا کرو گے، چنگا کلام کرو گے، وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاۃَ نمازاں پڑھو گے، زکوٰۃ دیو گے، ثُمَّ تَوَلَّیْتُمْ إِلَّا قَلِیلًا مِّنْکُمْ، اکثر تو ایسے جنہوں نے منہ پھیڑ لیا ہے، پر تھوڑے نے جنہوں نے یہ عمل کیتا ہے۔ وَأَنْتُمْ مُعْرِضُونَ مسلمانوں تسی روح گردانی نہ کرنا، تسی منہ نہ پھیڑنا، یعنی کہ تسی بھی یہ کام کرنا۔ ہن قرآن نے بیان کیتا ہے کہ اللہ تعالی نے بنی اسرائیل دے نال بنی اسرائیل کولوں یہ عہد لیا سی کہ تسی اپنے والدین دے نال اچھا سلوک کرنا ہے۔ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيل، اور جدوں عہد لیا سی بنی اسرائیل دے کولوں لا تعبدون الا اللہ، اللہ تو علاوہ کسی اور دی پوجا نہیں کرنی، عبادت نہیں کرنی، وَبِالْوَالِدَيْنِ احسانا اور والدین دے نال حسن سلوک کرنا ہے۔ اور ایک تے والدین دے نال حسن سلوک دا دسنا ہے، دوسرا قرآن دی حقانیت۔ میں پہلے بھی عرض کیتا ہے نا کہ جیڑی گل قرآن نے بیان کیتی نا کہ تورات دے اندر ہے، انجیل دے اندر ہے، زبور دے اندر ہے، وہ اج بھی موجود ہے۔ ایک قرآن پاک دی شان ہے، ساڈے آقا علیہ الصلوۃ والسلام دے سچے نبی ہون دی دلیل ہے، اور قرآن رب دا کلام ہے، اس گل دی بھی دلیل ہے کہ رب نے فرمایا سی بنی اسرائیل دے کولوں عہد لیا سی تے اللہ تعالی نے عہد لیا ہے۔ اب میرے ہاتھ دے اندر ایک کتاب مقدس، اے دے اندر تورات، انجیل، زبور ساریاں کتاباں جمع نے، حالانکہ لوکاں نے بڑیاں تبدیلیاں کیتیاں انہاں دے اندر، پر جیڑی گل قرآن نے کہتی نا ہے وہ اج بھی ہے، کوئی مئی دلال بدل سکدا تورات دی کتاب خروج ایدہ باب نمبر 20 آیت نمبر 12، میں دیشری پڑھی سی نا، نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا ہوئے ماں پیو دی خدمت کرو، اللہ تعالیٰ اے دی وجہ نہ تھوڑی عمر وداؤندا ہے۔ پڑھی ہے نا دیشری، یہی الفاظ ادھر بھی ہیں۔ خروج باب 20 آیت نمبر 12، تو اپنے باپ اور اپنی ماں کی عزت کر تاکہ تیری عمر اس ملک میں جو خداوند تیرا خدا تجھے دیتا ہے دراز ہو۔ یعنی کہ بنی اسرائیل رب نے جڑا عہد لیا وہ عہد اج بھی موجود ہے، صرف ایتھے ہی نہیں۔ کتاب مقدس کتاب احبار ایدہ بھی باب 20 آیت نمبر 9، اور جو کوئی اپنے باپ یا اپنی ماں پر لعنت کرے وہ ضرور جان سے مارا جائے، اس نے اپنے باپ یا ماں پر لعنت کی ہے سو اس کا خون اسی کی گردن پر ہوگا۔ یعنی کہ یہ ایڈا سخت قانون ہے، جینا اپنے ماں پیو دی گستاخی کرے وہ بھی واجب القتل ہے، تون لا دے دی تو دا خون بھی معاف ہے۔ پھر
کتاب مقدس ادی کتاب استثنا ادا باب 1 آیت نمبر 16 اپنے باپ اور اپنی ماں کی عزت کرنا جیسا خداوند تیرے خدا نے تجھے حکم دیا ہے. اے وعدہ ہے بنی اسرائیل دے نال تاکہ تیری عمر دراز ہو اور جو ملک خداوند تیرا خدا تجھے دیتا ہے اس میں تیرا بھلا ہو. یعنی کہ اللہ دے نال اللہ نے حکم دیتا ہے ماں پیو دے نال اچھا سلوک کرو, ماں پیو دے نال چنگا سلوک کرو گے تہاڈا ہی بھلا ہوئے گا. اسی طرح انجیل دی کتاب متی دی انجیل باب نمبر 19 ادی آیت بھی 19 اپنے باپ کی اور اپنی ماں کی عزت کر اور اپنے پڑوسی سے اپنی مانند محبت رکھ. یعنی کہ جداں تو چاہنا نا میں رواں مینوں کوئی تکلیف نہ پہنچے, اسی طرح اپنے ہمسائے دا بھی خیال رکھ تے اپنی ماں دی بھی عزت کر اور اپنے باپ دی بھی عزت کر. ہن عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو فرمایا موسیٰ علیہ السلام دے حوالے دے نال مرکز دی انجیل باب نمبر 7 آیت نمبر 8 تو 13 تک تم خدا کے حکم کو ترک کر کے آدمیوں کی روایت کو قائم رکھتی ہو اور اس نے ان سے کہا تم اپنی روایت کو ماننے کے لیے خدا کے حکم کو بالکل رد کر دیتے ہو, کیونکہ موسیٰ علیہ السلام نے فرمایا ہے کہ اپنے باپ کی اور اپنی ماں کی عزت کر, اور جو کوئی باپ یا ماں کو برا کہے وہ ضرور جان سے مارا جائے. لیکن تم کہتے ہو اگر کوئی باپ یا ماں سے کہے کہ جس چیز کا مجھ سے فائدہ پہنچ سکتا تھا وہ قربان یعنی خدا کی نظر ہو چکی, تو تم اسے پھر اپنے باپ یا ماں کی کچھ مدد کرنے نہیں دیتے. یوں تم خدا کے کلام کو اپنی روایت سے جو تم نے جاری کی ہے باطل کر دیتے ہو اور ایسے بتہرے کام تم کرتے ہو. یعنی کہ تسی ماں پیو نو ترجیح نہیں دینے. ایک چیز یہ ماں پیو نو دی ضرورت ہے, تسی کہنے نہیں یہ تو میں اللہ دی راہ سے دینی ہے, تسی اللہ دے حکم دی خلاف ورزی کر دے ہو. ماں پیو نو جس چیز دی ضرورت ہوئے ماں پیو نو دو. اسی طرح کتاب مقدس کتاب امثال ادا باب نمبر 13 دی پہلی آیت دانش مند بیٹا اپنے باپ کی تعلیم کو سنتا ہے لیکن ٹھٹھا باز پتر جڑا نافرمان او ماں پیو دی نصیحت تے کان نہیں دھردا. پھر امثال باب نمبر 15 آیت نمبر 5 احمق اپنے باپ کی تربیت کو حقیر جانتا ہے پر تنبیہ کا لحاظ رکھنے والا ہوشیار ہو جاتا ہے. پھر اگے ایسے امثال باب 15 آیت نمبر 20 دانا بیٹا باپ کو خوش رکھتا ہے پر احمق اپنی ماں کی تحقیر کرتا ہے. اور چنگی اولاد جڑی ہوندی ہے نا او ماں پیو دے نال اچھا سلوک کر دی ہے, بھڑی اولاد جڑی ہوندی ہے نا او ماں پیو نو ذلیل کر دی. امثال دی باب نمبر 20 آیت نمبر 20 جو اپنے باپ یا اپنی ماں پر لعنت کرتا ہے اس کا چراغ گہری تاریکی میں بجھایا جائے گا. گہری تاریکی کی جہنم دی آگ تے جڑی کالی ہے تے ہے ہی نیرا سایہ ہی کوئی نہیں. ہن ذرا غور کرنا اس کتاب دے اندر کنیاں آیتاں سیمپل پیش کیتے والے 7-8 تواڈے سامنے پیش کر کے کہ اللہ تعالی نے بنی اسرائیل دے نال بھی بنی اسرائیل کو بھی عہد لیا سی کہ تسی اپنے ماں باپ دے نال اچھا سلوک کرنا ہے.
تے میرے بھائی اللہ تعالیٰ نے ایسے ہے گل دا ذکر قرآن پاک دے اندر کیتا فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا جدوں سی بنی اسرائیل دے کولوں عہد لیا کہ تسی اللہ تو علاوہ کسی اور دی پوجا نہیں کرو گے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے والدین دے نال حسن سلوک کرو گے اللہ تعالیٰ دا قرآن دا زائے اللہ تعالیٰ نے بنی اسرائیل دے کولوں بھی عہد لیا سی بنی اسرائیل نو بھی آرڈر کیتا سی اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے یارا قرآن پاک دی تائید آج انجیل بھی کر دیئے تورات بھی کر دیئے زبور بھی کر دیئے آج بھی نا کتاباں دی اندر ہے اللہ تعالیٰ دا لیا ہویا عہد موجود ہے جدو عہد موجود ہے تے مننا پائے گا اللہ تعالیٰ دا کلام سچا ہے ذالک الکتاب لا ریب فیہ اس کتاب دے اندر کوئی شک لجپال آقا علیہ السلام نے ارشاد فرمایا اگر میں مصطفیٰ علیہ السلام دے والدین زندہ ہوں دے پھر فرمایا بالخصوص اگر میری امی آمینہ رضی اللہ تعالی عنہ زندہ ہوں دی پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا میں مصطفیٰ علیہ السلام عشاء دی نماز پڑھ رہا ہوندا سورہ فاتحہ پڑھ رہا ہوندا اگر میری اماں آمینہ رضی اللہ تعالی عنہ مینوں بلاندیاں میں مصطفیٰ علیہ السلام نے نماز چھڑ کے اپنی امی دی بارگاہ دے اندر حاضر ہو جانا سی اور میرے بھائی ذرا غور کرنا میرے آقا علیہ السلام فرما رہے نے اگر میں نماز پڑھ رہا ہوندا عشاء دے فرض پڑھ رہا ہوندا اگر میری اماں آمینہ بلاندیاں میں نماز چھڑ کے انہاں دی بارگاہ دے اندر چلا جاندا اس تو پتہ ہی لگیا میرے آقا علیہ السلام دی امی جان ایمان والیاں سی نبی پاک علیہ السلام نے تاں تے ارشاد فرمایا اگر میری ماں آمینہ مینوں بلاندیاں میں نماز چھڑ کے انہاں دی بارگاہ دے اندر چلا جانا سی لیکن میرے بھائی سانوں بھی سوچنا چاہیے اج ماں بلاندی ہے باپ بلاندا ہے بندہ دوستاں دی مجلس چھڈن واسطے تیار نہیں ہوندا یارا ادھر ماں بلاندی ہے لیکن ادھر دوستاں دے کول بیٹھا ہے دوستاں نوں چھڈن واسطے تیار کوئی نہیں ماں بلاندی ہے تے بلاندی رہے باپ بلاندا ہے تے بلاندا رہے اگر انہاں نوں کوئی کام ہے تے ادھر اولاد نوں پرواہ کوئی نہیں لیکن میرے آقا علیہ السلام نے تینوں اور مینوں تعلیم کی دیتی فرمایا اگر میں مصطفیٰ علیہ السلام نماز پڑھ رہا ہوندا سورہ فاتحہ پڑھ چکیا ہوندا میری اماں آمینہ مینوں بلاندیاں میں نماز اوتھے ہی چھڑ کے اپنی امی دی بارگاہ دے اندر چلا جانا سی ایتھوں ماں دے مقام دا پتہ لگدا ہے ساڑھے تھے ٹینشن ہی کوئی نہیں ملے یا تھڑے دے بیٹھے نے دوست سارے ماں بلاندی ہے پتر جان واسطے تیار ہی نہیں باپ بلاندا ہے جان واسطے تیار ہی نہیں ماں کہے جا پتر سودا لیا ٹائم ہے نہیں تے یار کہے نہیں ہاں یار چلیے ذرا شہر تک جانا ہے چل ساریاں گلاں ہارے کام چھڈ کے دوست دے نال جان واسطے تیار ہو جاندا ہے ٹائم نکلدا ہے ٹائم نہیں نکلدا ماں باپ واسطے ٹائم نہیں نکلدا میرے بھائی سانو سوچنا چاہیے پھر والدین اور جنہاں نو صرف محبت دے نال ویکھن دے نال ہی اللہ حج دا ثواب دیندا ہے تے انہاں دی خدمت دے اوتے میرا رب کنا اجر عطا فرمائے گا تے والدین دی ہمیشہ خدمت کرنی چاہیے والدین دا خرچہ لاؤنا چاہیے بندے اے نہ ہوئے ماں منگ دی پھر پترا فلانی شے ہے نہیں چل پیسے دے
या बाप मंगे ना, बंदे नूं खुद ख्याल करना चाहिए कि माँ बाप नूं पैसे मंगण की जरूरत पेश आवे ही ना, खुद बंदा उन्हां दियां ज़रूरतां पूरियां करे, खर्चा खुर्चा करने वास्ते खुद पैसे देवे। ते पैसे भी किवें देवे? जिस तरह एक गुलाम अपने आका दी बारगाह दे अंदर नजराना पेश करता है, ते वालदैन अगर माल कबूल कर लैन तो ये ना समझे कि मैं एहसान किया है ना, तेरे माँ बाप का तेरे ते एहसान है कि तेरे माल नूं उन्होंने कबूल कर लिया है। मेरे आका अलैहिस्सलाम दे फरमान दा मफहूम है, फरमाया जिहदे तो माँ राजी होवे, जिहदे तो बाप राजी होवे, तो अल्लाह भी राजी हुंदा है। ते नुस्खा बड़ा सौखा है। फिर उतों वालदैन बंदा खुद गौर करे ना, साडा बचपन सी कदे कोई कमी आउण दित्ती माँ बाप ने? कर्जा चुकदा है वालदैन, औलाद नूं पता ही नहीं हुंदा, शायद उम्र हुंदी है, बस खर्चन दा पता हुंदा है औलाद नूं। माँ बाप किस तरह जरूरियात पूरियां करते हैं ये माँ बाप ही जानते हैं। ईद ते नवा सूट अपना बाप सलावे ना सलावे, पुत्र नूं सूट नवा लैके देना है। इसे तरह कई मकामात ते ऐसा होंदा है, शादी ब्याह ते जाना है, नहीं भी चलो मेरे तो पुराने ही चल जाएंगे, माँ भी कहें चलो मेरा फलाना सूट पुराना चल जाएगा, नहीं धीआं पुत्रां नूं अपने नवे सूट लैके देने। औलाद अगर सोचे कि साडे बचपन दे अंदर साडे वालदैन ने साडे उत्ते किदां करम कीता है, और जिन्हां चीज़ां दा सानूं पता भी नहीं सी। देखो ना छोटे छोटे ना असीं कदी शहर गए सी, महल्ले चों कदी बाहर नहीं निकले, हद स्कूल सी। अब मच्छियां टाफियां तक दी साडी फरमाइश हुंदी सी, ये ना पता हुंदा सी भी हाँ मच्छियां टाफियां बस आ लैणियां, ये फरमाइश हो गई। ते कई कपड़े ऐसे, कई खिलौने ऐसे, कई चीज़ें ऐसियां जिन्हां दा सानू पता भी नहीं सी, साडे वालदैन ने साडे वास्ते खरीदियां। जदों खरीदियां घर आईयां पाईयां तो पता चलिया भी अच्छा भी हुंदा है। हुण सानू भी सोचना चाहिए कि जिस तरह साडी ऐसी ख्वाहिशात जिन्हां दा सानू इल्म भी नहीं सी, साडे माँ बाप ने साडियां ख्वाहिशां पूरियां कीतियां, बल्कि अपनियां ख्वाहिशां साडे ते पूरियां कीतियां। ते औलाद नूं भी चाहिए कि वालदैन दी ख्वाहिशात दा ख्याल रखे। माँ दा मूड बनदा है मैं अपनी धी नूं इन्ने कपड़े देवां, इन्ने पैसे देवां, पुत्तर नूं चाहिए पेश करे, माँ दी बारगाह दे अंदर नजराना पेश करे, हदिया पेश करे। सिर्फ पीरां नूं नहीं पेश करी दे, सिर्फ मौलवियों नूं नहीं पेश करी दे, माँ प्यो दी बारगाह दे अंदर भी पेश करीदा है। ते जिस तरह जिद्दां अकीदत दे नाल पीरां नूं नजराना देईदा है ना, उस तो वध अकीदत दे नाल माँ बाप दी खिदमत दे अंदर नजराना पेश करीदा है। हलो अम्मी तुहाडा मूड है फलाने नूं देना, फड़ो दो, तुहाडा माल है। बंदे नूं खुले दिल दे नाल वालदैन दे उत्ते खर्च करना चाहिए है। अगले जुमातुल मुबारक इंशाअल्लाह मौजू होएगा फकत बाप दी अजमत व शान। अब पहले तो मुश्तरका काम चलाया ना अपना माँ बाप दोनों का मिक्स, अगला जुमा सिर्फ बाप दी शान इंशाअल्लाह। फिर उस तो बाद इंशाअल्लाह ये भी दसना है कि वालदैन दे विसाल तो बाद बंदा किवें वालदैन दे नाल हुस्ने सलूक कर सकता है। मेरे आका अलैहिस्सलाम ने भी सानू दसिया है, बड़े करीम आका ने साडे, कि वालदैन दा विसाल हो जाए तो फिर भी तुहाडा खाता रुकिया कोई नहीं, अज भी वालदैन दे नाल हुस्ने सलूक कर सकदे हो।